اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی علیہ الصلوۃ والسلام دی ذات مقدسہ تے درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد اج دی محفل مبارک دراصل تاجدار صداقت خلیفہ بلا فصل افضل البشر بعد الانبیاء علی التحقیق حضرت جناب سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے اس مبارک دے حوالے نال ادا انعقاد ہونا سی درمیان اندر ایک سانحہ پیش آ گیا۔ میرے دادا جان حضرت قبلہ حاجی عبدالرحمن صاحب نقشبندی رحمۃ اللہ علیہ آپ وصال فرما گئے، انہوں نے سال ثواب واسطے بھی ہے جیسی حاضر ہاں، اور دراصل حضرت جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے اس مبارک اندر بھی حاضر ہاں۔ دو ساعت اللہ تعالیٰ نے سن موقع عطا فرمایا، ساڈی اس مجلس دا ثواب اللہ جناب صدیق اکبر نو بھی عطا فرمائے، اور انہاں دے صدقے اللہ دا ثواب میرے دادا جی نو بھی عطا فرمائے۔ آخر دے اندر آپ تو سمجھ یاد کرانا، میں دادا جی دی ایک بات آخر اندر کراں گا، چونکہ اصل وچ بات جناب صدیق اکبر دی تے آغاز اتوں کراں گا، آخر وچ مینوں لازمی تساں یاد کروانا۔ حضرت جناب ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، اللہ تعالیٰ نے آپ نو نبی علیہ الصلوۃ والسلام دی سنگت واسطے چن لیا۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے نے، ان اللہ اختارنی علی جمیع العالمین سوى النبی، ان اللہ اختارنی علی جمیع العالمین، فرمایا لوگو اللہ تعالیٰ نے مینوں پوری کائنات وچوں سب تو اونچا درجہ عطا فرمایا۔ یہ میرے آقا خود فرما دے، اللہ نے مینوں سب تو اونچا درجہ عطا فرمایا، مینوں چن لیا اللہ نے۔ پھر فرمایا وختار علی اصحابی علی جمیع العالمین سوى النبیین والمرسلین، میرے آقا علیہ السلام نے فرمایا مینوں چنن تو بعد نبیاں تے رسولاں تو بعد اللہ نے میرے واسطے میرے پاک پاک صحابہ نو چنیا، اور اصحابہ نو چنن تو بعد فرمایا وختار علی منہم اربعہ، پھر انہاں 1,24,000 صحابہ وچوں اللہ نے میرے 4 یاراں نو چنیا، اللہ نے انہاں 4 نو فضیلت عطا فرمائی۔ دیکھو حضرات، اللہ تعالیٰ دے نبی 1,24,000 نے، نبی علیہ السلام دے صحابہ بھی 1,24,000 نے، اللہ دے 1,24,000 نبیاں وچوں 313 رسول اللہ نے، نبی علیہ السلام دے 1,24,000 صحابہ وچوں 313 بدر والے اللہ نے، انہاں 313 رسولہ وچوں اولو العزم رسول اللہ نے، میرے آقا دے 313 بدر والے صحابہ وچوں 10 مبشرہ اللہ نے، انہاں اولو العزم رسولہ وچوں 4 کتاباں والے آلہ نے، انہاں 10 مبشرہ وچوں 4 میرے آقا دے یار آلہ نے، انہاں اولو العزم کتاباں والے نبیوں وچوں سب تو اچھا مقام اللہ نے آقا امام الانبیاء نو عطا فرمایا۔ انہاں 4 یاراں وچوں رب نے سب تو اچھا درجہ جناب ابوبکر صدیق نو عطا فرمایا۔ شخص دا نام عبداللہ سی، عبداللہ ایک بندے دا نام سی، ملک شام اندر تجارت دی غرض نال وہ آدمی تشریف لے کے گئے، عبداللہ نامی آدمی، اتھے جا کے انہوں نے ایک خواب دیکھی، خواب دیکھی کہ آسمان دا چاند میری گودی وچ آ گئے۔ وہ اس خواب دی تعبیر پوچھن واسطے اس وقت دے راہب بحیرہ راہب دے کول آپ خواب دی تعبیر پوچھن واسطے گئے۔ وہ عبداللہ نامی شخص جڑے سن، جدو دے کول تعبیر پوچھن واسطے گئے تے بحیرہ راہب نامی بندے نو کہا جی میں خواب دیکھیے آسمان دا چاند میری گودی وچ آ گیا ہے، تے بحیرہ راہب نامی بندہ اس عبداللہ نامی بندے نو کہندا ہے تیرا نام عبداللہ ہے، اور راہب کہندا تیرا نام عبداللہ ہے، وہ عبداللہ نامی بندہ کہندا جی میرا نام عبداللہ ہے، تے وہ بابا کہندا ہے کہ تو مکیوں ہے؟ فرماندے نے ہاں میں مکیوں آیا۔ وہ کہندا تو قریش دا تے نہیں؟ ہاں جی میں قریش دا ہاں۔ تیرا تعلق بنو ہاشم نالے؟ ہاں جی بنو ہاشم نالے۔ تو وادی تہامہ دا رہن والا ہے نا؟ انہوں نے کہا ہاں جی۔ وہ راہب کہنے لگا اے عبداللہ مینوں اجازت دے، میں دیکھنا چاہنا تیرے پیٹ دے اوتے سفید رنگ دا نشان ہے وے؟ جو عبداللہ نامی بندہ کہنے لگا بابا جی تمہیں میرے نشان دا کیویں پتہ لگا؟ چلو دیکھ لو۔
راہب نے عبداللہ نامی بندے دے پیٹ تو کپڑا ہٹایا، پیٹ دے اتنے سفید رنگ دا ایک نشان نظر آیا، نشان ویکھن تو بعد راہب نے عبداللہ نامی بندے نو جفی پا لی، تے عبداللہ نامی بندہ کہندا ہے بابا جی پوچھن میں تبیر آیا مینو جفیاں کیوں پاندے ہو؟ اور راہب کہندا ہے بلیا میں تیریاں جنیاں نشانیاں چیک کیتیاں نے نا یہ ساریاں نشانیاں مصطفیٰ دے نوکر ابو بکر او دی تعبیر اے وے تیری زندگی دے وچ ایک رات آئے گی گودی تیری ہوے گی چہرہ کملی والے مصطفیٰ دا ہوے گا۔ اور اللہ تعالیٰ نے درجہ اے مقام جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عطا فرمایا۔ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ مکہ پاک دی زندگی تو نبی علیہ السلام دے نال رہن والے سن، آقا کریم علیہ السلام دی خدمت گزاری اندر آپ نے اپنا وقت گزاریا، اور نبی علیہ السلام دے نال رفیق ہجرت بنن دا شرف اللہ نے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عطا فرمایا۔ اور بے شمار آپ دے فضائل و مناقب اندر تے بے شمار طویل باتاں نے، میں دو تین باتاں بس عرض کراں گا جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ دے حوالے نال۔ ایک مرتبہ بلکہ وقت کافی ہو جائے گا، میں دو گلاں علامہ اقبال رحمۃ اللہ علیہ دے حوالے نال عرض کراں گا تے وقت ہو جائے گا اتنی دیر وچ۔ ہجرت کا واقعہ علیحدہ ہے، مکے دی خدمات آپ دیاں علیحدہ نے، مالی خدمات علیحدہ نے، جانی خدمات علیحدہ نے۔ غزوہ تبوک کا موقع ہے، مدینے دے تاجدار ارشاد فرماندے نے جاؤ سارے لوگ اپنا مال لے کے آؤ، سارے لوگ اپنا مال لے کے آؤ، اہل اسلام نو مال دی ضرورت ہے۔ تو جناب بلکہ اتنے میں ضمن اندر ایک واقعہ عرض کراں، جناب حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ مدینہ طیبہ دے اندر ایک بڑی عورت سی، وہ عورت خاتون جڑی سی نظراں تو نابینی سی، اودیاں اکھاں نہیں سن، تو جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے رات دے وقت تہجد دے وقت جانا، اس خاتون دے گھر دی صفائی کرنی، او دے مٹکے وچ پانی بھرنا، گھر دے کام کر کے آ جانا، یعنی مثال دے طور تے 4 بجے تہجد دے وقت اج اسی اپنے اندازے دے مطابق 4 بجے آپ نے جانا، وہ دے کام کر کے آ جانا۔ ایک دن جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اس مائی دے گھر گئے تے دیکھیا صفائی ہوئی ہے، پانی بھرے ہویا ہے، سارے کام پہلے ہی ہوئے نے، تو جناب فاروق اعظم فرماندے نے ماں آج تیرے کام کون کر گیا ہے؟ تو مائی کہندی ہے پتر کوئی تیرے تو پہلے آ کے سارے کام کر گیا ہے۔ تو فاروق اعظم اگلے دن گئے، پھر کم ہویا ہوا ہے، تیسرے دن پھر کم ہویا ہے، تو آپ دے دل وچ حسرت آئی میں دیکھاں کون ہے جڑا میرے تو بھی پہلے آ کے نیکی لے جاندا ہے۔ فاروق اعظم رات دے 2 بجے چلے گئے تے جا کے مائی دی مکان دی اوٹ وچ چھپ گئے، میں ویکھاں کون آندا ہے، آپ دا وقت سی 4 بجے دا، تے ویکھیا 3 بجے ابو بکر صدیق آ گئے، مائی دے گھر دی صفائی کیتی، پانی بھریا، او دے کام کیتے، کام کر کے واپس چلے گئے۔ فاروق اعظم نے فرمایا ابو بکر کوئی دنیا دا انسان نیکی دے کام وچ تیرے تو اگے نہیں ود سکدا۔ غزوہ تبوک دا موقع ہے، آقا امام الانبیاء مدینے دے تاجدار ارشاد فرماندے نے میرے غلاموں مال لے کے آؤ، تے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اٹھے۔ علامہ اقبال کہتے ہیں ایک دن رسول پاک نے اصحاب سے کہا دے مال راہ حق میں جو ہوں تم میں مالدار، اور ارشاد سن کے فرتے طرف سے عمر اٹھے، اس روز ان کے پاس تھے درہم کئی ہزار، اور دل میں یہ کہہ رہے تھے کہ صدیق سے ضرور بڑھ کر رہے گا آج میرا قد میرا ہوار، غرض کے لائے مال رسول امی کے پاس ایثار کی حدث سے نگر ابتدائے کار، پوچھا حضور سرور عالم نے اے عمر اے وہ کہ جو حق سے تیرے دل کو ہے قرار، اور رکھا ہے کچھ عیال کی خاطر بھی تو نے کیا، مسلم ہے اپنے خویش و اقارب کا حق گزار، کی عرض نصف مال ہے فرزند و زن کا حق، باقی جو ہے وہ ملت بیضا پہ ہے نثار۔ علامہ اقبال کے اندر رسول اللہ نے فرمایا غلاموں مال لے کے آؤ، تے فاروق اعظم اٹھے تے اس دن آپ کو بڑے پیسے سن، تے دل وچ کیا کہ آج میں ابو بکر صدیق تو اگے جا کے رواں گا، آج اینا مال لے کے آواں گا کہ ابو بکر تو اگے چلا جاواں گا۔ آپ اپنے گھر دا نصف مال چک کے لائے رسول اللہ دی بارگاہ، تے میرے آقا نے فرمایا عمر دس لے کے کی آئے ہیں؟ تے عرض کی تھی یا رسول اللہ ادھا مال اپنے گھر چھڑ کے آ گیا، ادھا مال تہاڈی بارگاہ چ لے کے آ گیا۔ اقبال کہندا اتنے میں وہ رفیق نبوت بھی آ گیا جس سے بنا عشق و محبت ہے استوار، اور لے آیا اپنے ساتھ وہ مرد وفا سرشت، ہر چیز کے جس سے چشم جہاں میں ہو اعتبار، مل کے زمین و درہم و دینار و درخت و جنس، اسپِ قمر و شمشم و شتر و فاتر و حمار، مل کے زمین و درہم و دینار و درخت و جنس، اسپِ قمر و شمع شتر و فاتر و حمار، اور بولے حضور چاہیے فکر عیال
بھی کہنے لگا وہ عشق و محبت کا تاجدار، اے ترشدیدہ ماہو انجم فروغ گیر، اے تیری ذات باعث تکوین روزگار، پروانے کے لیے چراغ ہے اور بلبل کو پھول بس، اور صدیق کے لیے ہے خدا کا رسول بس۔ میرے آقا نے فرمایا ابو بکر وہ کچھ گھر بھی تے رکھ کے آنا سی نا، تو ہر شاہ لے کے میری بارگاہ چاہ گیا ہے۔ تو صدیق ایک ہاتھ جوڑ کے عرض کی تھی مدینے دے تاجدارا پوری کائنات نو جتنا رزق ملتا ہے اللہ تیرا صدقہ عطا فرما رہا ہے۔ آپ نے گھر دے اندر سوئی بھی بچا کے نہیں رکھی، اور مزے والی بات ہے رسول اللہ نے یہ نہیں فرمایا ابو بکر لے کے کی آئے ہیں، میرے آقا نے فرمایا ابو بکر چھڑ کے کی آئے ہیں۔ کہ عرض کی تھی یا رسول اللہ ابقیت لہم اللہ ورسولہ، میں اپنے گھر والے واسطے اللہ تے اللہ دا رسول چھڑ گیا ہے، رب تے رب دے رسول اللہ واسطے اپنے گھر والے واسطے میں چھوڑ آیا۔ اور جس دن جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کلمہ پڑھیا، پاکستانی کرنسی دے مطابق آپ کتنی کروڑ 1 ارب روپے دے قریب آپ دی مالیت سی ذاتی، 1 ارب روپے دے قریب۔ اور جس دن آپ دا وصال ہویا نا، آپ دے چراغ وچ پان واسطے تیل نہیں سی، 1 ارب روپے دے مالک سے ہر چیز رسول اللہ دے قدموں تو قربان کر دیتی، ہر چیز آقا کریم علیہ السلام تو نثار کر دیتی۔ اللہ اکبر۔ علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرما دیں، فارسی کلام علامہ اقبال رحمۃ اللہ علیہ، علامہ اقبال فرما دیں ایک دن میں سوتا سی میری خواب وچ صدیق اکبر آ گئے۔ پیار نہ بولو سبحان اللہ، تسی سبحان اللہ بولو گے تو ثواب صدیق اکبر نو بھی ہوئے گا، میرے دادا جی نو بھی ہوئے گا، تواڈے نام دا ایک کھجور دا درخت جنت وچ بھی لگ جائے گا۔ علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرماتے ہیں منشبے صدیق را دیدم بخواب، اور گل سے خاکے راہ چیدم بخواب۔ علامہ اقبال فرماتے ہیں ایک دن میں آرام کر رہا ہوں، ایک دن میں سویا ہوں، میری خواب اندر جناب صدیق اکبر آ گئے، میں جناب ابو بکر صدیق دے چہرے دا دیدار کیتا۔ جدو صدیق اکبر میری خواب اندر آئے، جتھے جتھے صدیق اکبر اپنا قدم رکھتے ہیں اس خاک دے اندر پھل لگن لگ پیندے نے۔ اقبال کہندے نے گل سے خاکے راکھے جیداں بخواب۔ اقبال فرماتے ہیں لوگوں میں انہاں پھلاں نوں چن چن کے اپنی گودی اندر ڈالن لگ پیا، انہاں پھلاں نوں تلاش کر کر کے اپنے سینے نال لگاون لگ پیا، انہاں پھلاں نوں اپنے ایمان دا سینہ بناون لگ پیا، اپنے چلنے دے چمنستان اندر انہاں پھلاں دے گلدستے نوں بساون لگ پیا۔ اقبال کہندے نے لوگوں کون ابو بکر، کون ابو بکر؟ اقبال کہندے نے آمن ناشب مولا اور آپ گلی میں اول سینہ ماں۔ بڑی بڑی بولو سبحان اللہ۔ علامہ اقبال فرماتے ہیں کون ابو بکر صدیق؟ میرے آقا دی ذات سب تو زیادہ احسان کرنے والا ابو بکر۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے دنیا والیو میرے تے جنیاں لوگاں نے جنہ احسان کیتا میں ہر ایک دے احسان دا بدلہ دے دیتا، ہر ایک دے احسان دا بدلہ دنیا تے چکا دیتا۔ فرمایا میرا ابو بکر ہوے جدے احسان دا بدلہ میں نہیں دیتا، میرے ابو بکر دے احسانہ دا بدلہ اینو قیامت والے دن محمد دا خدا عطا فرمائے گا۔ فرمایا یہ دے احسانہ دا بدلہ اینو اللہ دے گا، یہ دے احسانہ اللہ ہی پورے کرے گا۔ اقبال کہنے نے میرے نبی دی ذات دے سب تو زیادہ احسان کرنے والا ابو بکر، اور ہاں کلیم اول سینہ ماں۔ بولو
موسیٰ علیہ السلام نے طور پہاڑ تے اللہ دی تجلی پیندی ویکھی او موسیٰ نبی واسطے طور سینہ بن گیا اسی کسے پہاڑ تے تجلی پیندی تے نہیں ویکھی میں کہا اقبال پھر تو کتھے تجلی پیندی ویکھیے اقبال کہندے طور نو تے اس تجلی دی ہوا بھی نہیں لگی جڑیاں تجلیاں رب نے محمد سینے تے نازل فرمائیاں اقبال فرمانے نے دو دنیا والے ہو وہ طور پہاڑ نو تے انہاں تجلیاں دی ہوا بھی نہیں لگی جڑیاں تجلیاں اللہ نے اپنے نبی دے سینے تے نازل فرمائیاں نے اقبال کہندے نے میرے سینہ میریاں اللہ دیاں تجلیاں دا مرکز میریاں اللہ دیاں تجلیاں دا محور میری ذات دا محور میری ذات دا مرکز مدینے دا تاجدار تے میرے مدینے دے تاجدار نال ہر کام دے وچ نال نال اگے اگے اول رہن والا ابو بکر ہن سنو کتے کتے رہن والا میں بس شعر دی تشریح کرنا چاہنا اقبال فرماندے ہیں گلی میں اول سینہ ماں میرے آقا نے اعلان نبوت فرمایا سب تو پہلے میرے آقا کریم علیہ السلام دا کرنا پڑھنے والا ابو بکر اس کا منظر جناب ابو بکر صدیق اول میرے آقا کریم نے اعلان نبوت تو بعد تبلیغ فرمائی سب تو پہلے اپنے گھر دے صحن دے اندر مسجد بنانے والا جناب ابو بکر صدیق اول اس مسجد دے صحن دے اندر بیٹھ کے اللہ کے قرآن کی تلاوت کرنے والا جناب ابو بکر صدیق اول جنہوں اسلام دے نام تو سب تو پہلے مار پئی وہ جناب ابو بکر صدیق اول حالات دی تنگی دے اندر نبی دی عظمت دا جھنڈا بلند کرنے والا جناب ابو بکر صدیق اول میرے آقا نے مکہ چھڑ کے ہجرت مدینہ ول فرمائی نبی پاک دے نال نال ہجرت کرنے والا جناب ابو بکر صدیق اول میرے آقا غار ثور دے اندر دن تے دن رات رہے میرے نبی دی خدمت کرنے والا جناب ابو بکر صدیق اول میرے آقا ام معبدیاں خیمیاں دے اندر گئے اوتھے نال رہن والا ابو بکر صدیق اول میرے آقا مدینہ کے اندر داخل ہوئے مصطفیٰ جان رحمت دے نال مدینہ طیبہ دے اندر نال جان والا ابو بکر صدیق اول میرے آقا کریم علیہ السلام نے مسجد نبی دی جگہ خریدی ایک جگہ خرید کے پیسے دینے والا ابو بکر صدیق اول آقا کریم علیہ السلام آپ نے پیسے خریدوں تو بعد اعلان نبوت جب مدینہ کے اندر تبلیغ فرمائی ہر کم دے اندر نبی علیہ السلام دے نال اول کر پہل کرنے والا جناب ابو بکر صدیق اول میرے آقا کریم علیہ السلام فرما دے بلکہ جب میرے نبی علیہ السلام دا وصال ہویا حضور علیہ السلام دے نال گنبد خضرا دے تھلے سب تو پہلے دفن ہون والا ابو بکر صدیق اول میرے آقا فرما دے قیامت دے دن سب تو پہلے میری قبر کھلے گی میرے تو بعد سب تو پہلے جی قبر کھولی جائے گی جناب ابو بکر صدیق اول میرے آقا فرما دے میرے حوض دے 4 کونے ہون گے سب تو پہلے کونے تے جڑا کھڑا ہوئے گا ابو بکر صدیق اول ہوئے گا فرمایا میرے رسول وفا شفاعت کریں گے سب تو پہلے اللہ جی کی شفاعت سنے گا ابو بکر صدیق اول مدینے دے تاجدار فرما دے نے میں جنت اندر جاواں گا میرے تو بعد میرا پہلا غلام جڑا جنت اندر جائے گا اللہ نے اے مقام بھی ابو بکر صدیق کو عطا فرمایا ہمت او کشت ملت راچوں ابر اور ثانی اسلام ہوگا رو بدرو قبر اقبال فرمانے لوگو ابو بکر صدیق ہوئے جڑا مکے بھی نبی دے نالے مدینے بھی نبی دے نالے
احد اندر بھی نبی دے نالے، بدر اندر بھی نبی دے نالے، تبوک اندر بھی نالے، غار اندر بھی نالے، اج مزار اندر بھی نالے۔ علامہ اقبال دے 3 اشعار دی تشریح مکمل ہوئی، وقت ختم ہو گیا۔ اللہ تعالی ساری حاضری اپنی بارگاہ قبول فرمائے۔ آخر اندر میں حضرت قبلہ دادا جان رحمۃ اللہ علیہ کی بات عرض کرنا، میں اپنی زندگی دے اندر ہوش سنبھالی، میں کدی ساری زندگی دے اندر میں کدی اپنے دادا جان 9 نمازاں پڑھدیا نہیں ویکھیا، 10 نمازاں پڑھدیا دیکھیا۔ اور میرے دادا جان رحمۃ اللہ علیہ اللہ درجات بلند فرمائے، آپ دی کدی فرض نماز قضا نہیں ہوئی، یعنی فرض نماز ترک آپ نے کدی زندگی وچ نہیں فرمائی۔ 5 نفل نمازاں بچپن تو میرا معمول سی، چونکہ میں جدوں دی ہوش سنبھالی تقریباً میری چارپائی میرا بستر قبلہ دادا جان رحمۃ اللہ علیہ آپ دے نال رہا، سنگت و میت میرے نال بہت زیادہ آپ دی رہی۔ مینوں آپ نے چونکہ نظراں دی بنائی 25 سال تو آپ دی بڑی کمزور ہو چکی سی، تے مینوں بعض اوقات فرمانا کہ مینوں تے بڑی دیر ہو گئی ہے کتاب پڑھیاں، کو گل ہی سنا اللہ والیاں دی، تے میں انہوں واقعات سنانے صحابہ کرام دے، اولیاء اللہ دے، تے انہوں نے رو پینا۔ ایک مرتبہ گلاں ہوندیاں سن پیاں اعلیٰ سرکار شیر ربانی رحمۃ اللہ علیہ دیاں، تے حضرت میاں غلام صاحب رحمۃ اللہ علیہ آپ کی بات ہو رہی سی نبی علیہ السلام کی زیارت کے حوالے نال، جڑا بڑا معروف واقعہ کئی بندیاں نوں آپ تے میں ایک دن عرض کی تھی، دادا جی دسو کدی تانوں بھی رسول پاک کی زیارت ہوئی؟ میں چھوٹا سی نا، مینوں انہاں گلاں میں کہی تانوں کدی زیارت ہوئی؟ تے دادا جی نا 2 منٹ واسطے ایک سکتے وچ چلے گئے تے رو کے فرمان لگے، ہاں پتر ایک باری میں بھی زیارت سرکار دی کیتی۔ میں کہہ جی مینوں دا کوئی حوال ہی دسو، تے مینوں فرماؤن لگے کہ اپنے ساڈا آبائی علاقہ 10 چک دے اندر جدوں میں مسجد بنائی نا، مسجد دی بنیاد اتنے میرے دادا جان رحمۃ اللہ علیہ نے رکھی سی، مسجد دی بنیاد رکھ کے مسجد تعمیر کر لی۔ مہاجر آئے سن، ادو تبلیغ اسلام دا اتنا زور اور اتنے وسائل علماء کو نہیں سن جتنے اج نے۔ فرمان لگے کہ اتھے اپنے گاؤں دے اندر میں میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا جلوس دی بنیاد میں رکھی، سرکار دے میلاد 12 ربیع الشریف نوں اسی جلوس میں او دا آغاز کیتا۔ تے دادا جی کہتے ہیں 2-3 سال جدوں یہ سلسلہ بڑا پر رونق رہا نا، چل پیا، کافی لوگاں چ ذوق پیدا ہویا ایدا جلوس دا میلاد شریف دا، تے ربیع الشریف دے مہینے وچ ہی 12 ربیع الشریف دے قریب اسی ساں، تے ادھر نا ایک رات میں ستا تے میری خواب اندر ایک بزرگ آئے، گنگریلیاں والاں والے سن، تے مینوں فرمان لگے عبد الرحمان میں مولا علی ہوں، میں مولا علی ہاں، تے تواڈے پنڈ وچ رسول اللہ تشریف لے آئے نے، تو ملیا نہیں حضور نو؟ تے دادا جی فرماؤندے نے میں مولا علی کرم اللہ وجہ الکریم دے نال دوڑیا گیا، تے میں دیکھیا ساڈا جڑا بازار اسی میلاد شریف واسطے سجائی دا سی نا، اس بازار وچ مدینے دے تاجدار جلوہ آقا کریم علیہ السلام اتنے کھڑے، تے میں اتنے ایک بات کی تھی، میں کہا دادا جی مینوں یہ تے دسو رسول پاک دے چہرے دا حسن کیویں دسی؟ تے مینوں فرماؤن لگے پتر رسول پاک دے چہرے دا حسن لفظاں وچ بیان نہیں ہو سکتا، اللہ تعالیٰ نے اتنا حسین اپنے محبوب علیہ السلام نے بنایا، آقا کریم علیہ السلام دے چہرے مبارک دا حسن بیان نہیں ہو سکتا۔ ساڈا اللہ تعالیٰ دے ایک نیک بندے اور نیک ولی سن، ساری دعا ہے اللہ تعالیٰ سن انہوں دے نقشے قدم تے چلائے اور انہاں والے عمل کرن دی، انہاں والے کام کرن دی توفیق عطا فرمائے۔ واخر اللہ